بچے باہر کھیلتے ہیں انہیں بچیاں دے نبی پاک نال بڑا پیار ہے نبی کریم اس انہیں بچے نال بڑا پیار کرتے ہیں نوجوانوں نبی پاک نے نماز پڑھا کے باہر ہونا انہیں بچیاں نے دوڑ لگا دینی بچیاں نے کہنا جو دیکھو سادہ کمری والا یا گیا جے آؤ دیکھو سادہ کمری والا یا گیا جے نوجوانوں جسے پاک چیوں دے انہیں بچیاں نے نبی پاک نو جفائی مار لینا کسے بچے نے میرے نبی دیا لتاں نو جفا مار لینا کسے بچے نے نبی پاک دا ہاتھ مبارک پھڑ لینا کسے بچے نے نبی پاک دے اوپر لیٹ جانا تے بچیاں نے کہنا یو دیکھو سادہ کمری والا یا گیا جے آؤ دیکھو سادہ کمری والا یا گیا جے جسے پاک چیوں گائے نبی پاک نے ایک صحابی دے وال پیرا تک لمبے ساؤ انہوں نے کبھی وال نہیں سی کٹائے کسی نے پوچھے لج پالا تسی وال نہیں کٹا دے رو کے فرما لگے بے بیا وال کی میں کٹا دے ایک دن میں بچپن جب مدینے دی گلی جب پیا کھیڑا ساؤ نبی کریم میرے قریب تو گزرے نبی پاک نے گزر لیا میرے سر سے پیار دیتا میں ساری زندگی وال نہیں کٹائے انہاں والا نو محمد دے ہاتھ لگ گئے نے اس جگہ تے نبی پاک دے ہاتھ لگ گئے نے میں ساری زندگی وال نہیں کٹے انہاں بچیاں دے نبی دے عشق تو صدقے جاواں بچیاں دے نبی پاک والا ویکھنا بچیاں نے دوڑ لگا دینی تے بچیاں نے کہنا ویکھو کمری والا آیا گیا جے بچیاں نے کہنا ویکھو سادہ کمری والا آیا گیا جے آؤ ویکھو سادہ کمری والا آیا گیا جے حدیث پاک چیوں گائے وہ جڑے بچے مدینے دی مسجد سامنے کھیڑ دے انہیں بچیاں دے مسلمانوں دے بچے بھی کھیڑ دے